بسم الله الرحمن الرحيم. حضرت سیدنا امام نور الدین ہیثمی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے اپنی کتاب مجمع الزوائد دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ، جنہاں دا نام ہے عویمر بن عامر رضی اللہ تعالی عنہ، ابو درداء انہاں دی کنیت ہے، انہاں کولوں روایت کیتا ہے۔ اوہ ارشاد فرماندے نے کہ اک دفعہ پیارے آقا حضور جان جاناں خاتم الانبیاء والمرسلین رحمۃ للعالمین شفیع المذنبین نور مجسم ہادی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مینوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے اگے چلدیاں ویکھ کے ارشاد فرمایا۔ حضرت ابو درداء کہندے نے، میں حضرت ابو بکر دے اگے چلدا سی پیا، نبی کریم علیہ السلام نے ویکھ کے مینوں ارشاد فرمایا، أتمشي أمام من هو خير منك في الدنيا والآخرة ما طلعت الشمس ولا غربت على أحد بعد النبيين والمرسلين خير أو قال أفضل من أبي بكر أو كما قال صلى الله عليه وسلم۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے ابو درداء، کیا توں اس شخص دے اگے چل رہیا ایں جیہڑا دنیا اور آخرت دے اندر تہاڈے توں بہتر اے؟ انبیاء اور رسولاں توں بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ توں بہتر کسے شخص تے سورج نہ طلوع ہویا ہے اور نہ ہی غروب ہویا ہے۔ مطلب کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نوں تمام مخلوقات تے نبیاں رسولاں توں بعد تمام مخلوق وچوں افضلیت حاصل ہے۔ افضلیت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مسئلہ اس فرمان عالی شان توں سانوں سمجھ آ رہیا وے۔ اور اس حدیث پاک وچ اک ساڈی ہور وی تربیت کیتی گئی ہے کہ اسیں چلدیاں، اٹھدیاں، بہندیاں اور دیگر معاملات وچ انہاں لوکاں توں جیہڑے عمر دے لحاظ نال، علم و عمل دے لحاظ نال، تقویٰ پرہیزگاری دے لحاظ نال، ورع دے لحاظ نال ساڈے توں وڈے نے، انہاں افراد دی سانوں تعظیم کرنی چاہیدی ہے، ادب و احترام کرنا چاہیدا ہے۔ مثلاً اک بندہ ہے، اوہ بظاہراً ساڈے توں عمر دے لحاظ نال چھوٹا ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے اوہنوں دین دی فقاہت، سمجھ، عمل دی توفیق عطا فرمائی ہے۔ بے عمل نہیں، عمل کردا ہے اپنے علم دے مطابق۔ تقویٰ دی نعمت اس نوں نصیب فرمائی ہے۔ اساں ایہہ نہیں دیکھنا کہ اوہ تے ساڈے توں چھوٹا ہے، عمر دے لحاظ نال چھوٹا ہے، لیکن علم و عمل دے لحاظ نال، تقویٰ پرہیزگاری دے لحاظ نال اوہ اگر ساڈے توں اتلا درجہ رکھدا ہے تے سانوں اس دی تعظیم لازمی کرنی چاہیدی ہے۔ اسے طرح اگر کوئی بندہ وڈا ہے عمر دے لحاظ نال، سانوں اس دی وی تعظیم کرنی چاہیدی ہے۔ اور اگر اسیں کسے ایسے بندے نوں ملنے آں جیہڑا عمر دے لحاظ نال وی ساڈے توں چھوٹا ہے، علم و عمل وی اوہدے کول اس طرح دا نہیں، تقویٰ پرہیزگاری اس دے کول اس طرح دی نہیں، تے شریعت اوہدے بارے اک ہور حکم دیندی اے کہ اوہ چھوٹا اے تے چھوٹے تے فیر شفقت کرو۔ یعنی وڈیاں دی تعظیم کرنی اور چھوٹیاں تے شفقت کرنی، ایہہ وی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا فرمان عالی شان اے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا سی، "لیس منا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا"، او کما قال علیہ الصلوٰۃ والسلام۔ اوہ بندہ ساڈے دسے ہوئے طریقے تے نہیں پیا چلدا، ساڈی شریعت تے نہیں پیا چلدا، جیہڑا چھوٹیاں تے رحمت اور شفقت نہیں کردا اور وڈیاں دی عزت نہیں بجا لیاوندا۔ بہرحال، جیہڑا اج نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا فرمان عالی شان و ذیشان سنایا اے، اس توں دو مسئلے سمجھ آئے نیں۔ اک تے حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبیاں اور رسولاں توں بعد ساری مخلوق توں افضل اور اعلیٰ اور بہترین نیں۔ صرف بہتر نہیں، بہترین نیں۔ اک ہوندا اچھا، اک ہوندا بہتر، اک ہوندا بہترین۔ جیویں اسی بولنے آں گڈ، بیٹر، بیسٹ۔ تے حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آخری ڈگری والے نیں، بیسٹ وچ نیں، یعنی بہترین۔ اسم تفضیل دا صیغہ حدیث پاک وچ استعمال کیتا گیا۔ افضل وی اسم تفضیل دا اے اور خیر وی اسم تفضیل دا اے۔ ایہہ صیغے دلالت کردے نیں کہ سب توں زیادہ فضیلت والے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نیں نبیاں اور رسولاں توں بعد۔ ایہہ شرط یاد رکھنی اے، نبیاں اور رسولاں توں بعد۔ دوسرا مسئلہ ایہہ سمجھ آیا وے کہ جیہڑا بندہ عمر، علم، عمل، تقویٰ، پرہیزگاری دے لحاظ نال ساڈے توں زیادہ اے، اوہدی تعظیم کرنی، ایہہ وی شریعت دا حکم اے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں وڈیاں دی تعظیم کرنے دی اور چھوٹیاں تے شفقت کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ آمین۔